بسم الله الرحمن الرحيم तेरा नाम लिया टल जांदियां बलावानी कह दो जिन्हें रोजा खोले हो कह दो तेरा नाम लिया टल जांदियां बलावानी अल्लाह अल्लाह तेरा नाम लिया टल जांदियां बलावानी तेरे नाम विच मौला शिफावाई शिफावानी والسلام على سيد الأنبياء والمرسلين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما सब भाई दरूद पाक पढ़ें अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम हमीद मजीद अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम وعلى آل إبراهيم إنك حميد مجيد इको थोड़ी और काम करो اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واعبدوا الله فلا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وبذي القربى واليتامى والمساكين
والمساكين ایک بک انگریز بنائی ایک بک انگریز بنائی دوجی بک بنائی رحمان نے ایک بک وچ دنیا رل گئی ہے ایک بک وچ دنیا رل گئی ہے دوجی بک تو دور انسان اور ایک بک وچ بک نہیں غیرت دا ایک بک وچ بک نہیں غیرت دا اور دوجی بک وچ مقصد انسان ایک بک دا نام فیس بک یارو اور دوجی بک دا نام قرآن جنہ ساتھیاں نے درود پاک پڑھیا ہے مجلس اندر بیٹھے ہویا میں گزارش کرانگا جنہ درود پاک پڑھیا وہ اپنی جگہ تو ایک فٹ ذرا آگے آ جانا تاکہ پیچھے جڑے دوست احباب آ رہے ہیں پریشان نہ ہوں جنہ درود پاک پڑھیا جنہ نہیں پڑھیا وہ پڑھ لو پھر اگے ہو جائے بے مرشدان سمجھو زمانے میں ہمیں ہم غریبوں کے آقا مدینے میں ہیں بے مرشدان سمجھو زمانے میں ہمیں ہم غریبوں کے آقا مدینے میں ہیں اور حب نبی ہے ازل سے سینوں میں ہمارے ہم ہیں یہاں اور ہمارا دل مدینے میں ہے اور ایسی خوشبو نہیں کسی پھول میں جیسی خوشبو میرے آقا کے پسینے میں ہے معزز سامعین و سامعات اللہ پاک دی حمد و ثنا ساؤنڈ ماشاءاللہ بہت پیارا ہے اللہ پاک اس بھائی نو برکت عطا فرمائے ایکو تھوڑی جی کام رکھو آواز ٹھیک ہے ایکو تھوڑی جی کام رکھو بس اللہ پاک دی حمد و ثنا درود و سلام جناب محمد رسول اللہ سارے ساتھی صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک دے رحمت اور بخشش دیاں دعاواں صحابہ کرام شہدائے اسلام بزرگان دین اولیاء اعظام واسطے الحمدللہ چودھری حامد شیر صاحب جو کہ دیتو پنڈ چوں تہاڈے کول تشریف لے آئے اور جنہاں نے فون تے رابطہ کیتا اور تہاڈے روشن چہریاں دا دیدار کرن دی موقع بنایا اور اسی طرح حکیم ساجد الرحمان صاحب بھی ماشاءاللہ ایک لمبا سفر کر کے وہ بھی تہاڈے کول تشریف لے آئے یقیناً تہاڈا خلوص ہے قاری عثمان صاحب دیاں محنتاں محبتاں
علاقے اندر انہاں دا پیار محبت خلوص اور دین دی دعوت اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ اور بھی جتنے دوست احباب بھائی ارشد صاحب اور بھائی آصف صاحب دیگر انہاں دے معاونین ساتھی جنہاں نے اج دی مجلس دا اہتمام کیتا، اللہ پاک میرے سمیت تسا احباب دا سب دا تشریف لے آنا اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ اور یہ تھوڑے جو وقت واسطے بیٹھنا اللہ پاک سڈے واسطے ذریعہ نجات بنائے۔ حضرات، رمضان المبارک دا مہینہ جو کہ بالکل قریب اور قریب تر قریب ہے، شاید منگل والے دن پہلا روزہ ہوئے گا۔ رمضان المبارک جس وقت رمضان دا مہینہ آندا ہے تو رمضان دے مہینے اندر جدو بندہ روزہ رکھدا ہے، جیڑا انسان روزہ رکھدا ہے، جیڑا مسلمان روزے دار ہوندا ہے، یقیناً انہوں بھوک بھی لگدی ہے، انہوں پیاس بھی، جنہوں لگدی ہے وہ بولو، جنہوں نہیں لگدی تو نہ بولو، نہ پیاس بھی لگدی ہے۔ بلکہ پرانے بزرگ کہندے نے جنی دیر تک چنگی طرح ٹکا کے دھوپ نہ لگے حافظ جی روزے دا سواد نہیں ہوندا۔ یہ گجے نے کنکاں وڈنیاں روزے رکھ کے تے دھوپاں چ کم کرن، تے اسی تے جنی دیر تک روزہ رکھ لیے تے پھر دل کردا کہ اسی جو باہر نہ ہون جائیے ورنہ کہ روزہ نہ خراب ہو جائے۔ اللہ انہاں بزرگاں دا ایمان اور قائم فرمائے۔ تو بندہ جدو روزہ رکھدا ہے بھوک بھی لگدی ہے، پیاس بھی لگدی ہے، تے پھر دل اندر احساس بھی پیدا ہوندا ہے کہ یار جنہ لوگاں نو رات نو اسی تے کھا لینی ہے تے وہ بھی لوگ نے جنہ نو رات نو لبدی نہیں، جڑے رات بھوکے سو جاندے نے۔ ایسے بھی تے لوگ موجود نے دنیا تے جنہ نو ایک ٹائم ملدا ہے تے دوسرے ٹائم دی امید نہیں۔ آؤ درد اور احساس دے بارے میں چند باتاں انشاءاللہ العزیز عرض کران گا، کیونکہ رمضان قریب ہے۔ اپنے دل اندر درد پیدا کریے، احساس پیدا کریے، اپنے دل اندر محبت پیدا کریے، ایک دوسرے نو کھانا کھلانا، ایک دوسرے نہ محبتاں کرنیاں، ایک دوسرے دے دکھ درد اندر وہ دے ساتھی بننا۔ آؤ اللہ پاک دا قرآن بھی انہاں چیزاں دی دعوت دے رہے ہیں۔ میں جڑی آیا کریمہ دا ایک حصہ تو صحاباب دے سامنے تلاوت فرمایا ہے۔ میرے تو قبل مولانا رمضان المبارک دی فضیلت بڑے ہی احسن انداز نہ بیان فرما چکے نے۔ اللہ پاک انہاں دی عمر دراز فرمائے اور انہاں دے علم اندر اللہ پاک برکتاں عطا فرمائے۔ آؤ سنو اللہ پاک دا قرآن اور مدینے والے مصطفیٰ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان۔ اللہ پاک دا قرآن خالق کائنات نے قرآن پاک اندر اعلان فرمایا، وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ خالق کائنات دا قرآن ہے، او لوگو اللہ دا قرآن اعلان کر رہے آئے۔ سب تو پہلو اللہ پاک نے فرمایا، او لوگو عبادت کرنی ہے تے میں اللہ پاک دی کرنی ہے۔ سب تو پہلو اللہ پاک نے تے عبادت دا ذکر فرمایا ہے۔ عبادت کی دی کرنی ہے، اللہ پاک دی کرنی ہے۔ رکوع اللہ دی ذات واسطے، سجدے اللہ پاک دی ذات واسطے، نظرات نیازہ اللہ پاک دی ذات واسطے، قیام اللہ پاک دی ذات واسطے، اللہ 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 صرف اللہ دی ذات واسطے ہی نہیں، اللہ دی ذات واسطے ہی نہیں۔ توجہ کرنا رائے ایتھے اللہ پاک نے صرف ایتھے بس نہیں کی تھی کہ اللہ دی عبادت کرو، اللہ نو سجدے کرو، اللہ دے سامنے قیام کرو، نہیں نہیں نہیں، اگے اللہ پاک نے ونڈ بھی بیان فرما دیتی ہے۔ اگے خالق کائنات دا قرآن اعلان کر رہے آئے، فرمایا وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، کسی شے نو اللہ دا شریک نہیں بنانا۔ او بت ہوئے، او حجر ہوئے، او شجر ہوئے، او قبر ہوئے، او کوئی بھی چیز ہوئے نہ، او چاند ہون، ستارے ہون تے سورج ہون، کسی نو اللہ دی ذات دا شریک نہیں بنانا ہے۔ صرف کلے اللہ دی عبادت کرنی ہے، کلے اللہ پاک دی عبادت کرنی ہے۔ حضرات جو فرمانا ذرا ہے، میں جڑی بات اگے عرض کرنا
کرنا چاہنا وا اگے خالق کائنات دا قرآن اعلان کر رہے آئے فرمایا عبادت تو بعد اللہ دی بندگی تو بعد اللہ پاک دی عبادت تو بعد اللہ پاک دی بندگی تو بعد خالق کائنات نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا خالق کائنات دا قرآن ہے مالک کائنات نے فرمایا لوگو اللہ پاک نے فرمایا اپنے ماں پیاں دا احساس کرنا ہے اپنے والدین دے نال نیکیاں کرنیاں نے اپنے والدین دے نال محبتاں کرنیاں نے اپنے ماں پیاں نال پیار کرنا ہے اپنے ماں پیاں دے نال محبتاں کرنیاں نے نیکیاں کرنیاں نے والدین دے نال او لوگو احساس سے احساس دے وچوں سب تو پہلو ماں باپ دا ذکر ہے سب تو پہلو ماں پیاں نے ماں باپ دے نال احسان کرنا ہے سب تو پہلو ماں باپ دے نال نیکی کرنی ہے میں قرآن پاک دا دوسرا مقام پڑھا ہے اللہ پاک نے قرآن دے دوسرے مقام تے بھی اعلان فرمایا ہے اللہ دا قرآن اللہ پاک دا قرآن ہے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول لوگ کٹھے ہو کے آ گئے نے نبی پاک دے صحابہ آ گئے نے اور میرے محبوب دے کول آ کے سوال کر دینے ماذا ينفقون میرے محبوب دے گلوں آکے پوچھ دینے سونے کمبلی والے آئے اے جڑا مال اسی کمانے آئے اللہ نے جڑیاں دولتاں دیتیاں نے جڑی کمائی کر کے لے کے آنے آئے جڑی مزدوری کر کے لے کے آنے آئے جڑیاں سی دیہاڑیاں کر کے آنے آئے اللہ اللہ انہاں نو کتے کتے خرچ کریاں کریے سونے نبی انہاں نو کتے کتے خرچ کریاں کریے اللہ اللہ خالق کائنات قرآن اعلان کر رہے آئے کنے خوش نصیب نے کنیاں قسمتاں والے نے وہ لوگ کنے مقدرہ والے نے مال آپ کماندے نے پوچھ دے میرے نبی نو کتے وردیے انہوں کتے کتے استعمال کریے حضرات وجہ کرنا رہا خالق کائنات نے کہ اعلان فرمایا قل ما انفقتم من خیر اے میرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اے میرے سونے نبی اعلان فرما دیو حضرات میں پہلے بھی عرض کر چکے ہیں جدو میرے سونے نبی دا نام آوے تے درود پڑھنا فرض ہے کسی بھی طریقے دے نال علماء تشریف فرمانے سونے نبی دا ذکر آوے تے درود پاک پڑھنا فرض ہے جدو بھی سونے نبی دا نام آئے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم درود پاک پڑھ دے رہنا ہے لو میں تواڈی محبت دا اظہار کر کے تنوں جگہ کے بعد اگے چلانا چاہنا توجہ کرنا ذرا ہے بیلیا درود دیا محفلاں سجایا کر بیلیا درود دیا محفلاں سجایا کر رج رج سونے تھے رج رج سونے تھے درود تو پہنچایا کر رہن گیا صدا خوش حالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں اللہ دے قرآن دیاں آیتاں دا ترجمہ جے توجہ فرماؤ رب بھیجدا درود دیاں ڈالیاں سارے میرے نال مل کے پڑھو جنوں یقین ہے کہ واقعہ اللہ اپنے نبی تے درود پاک پڑھدا ہے سارے مل کے میرے نال پڑھو رب بھیجدا درود دیاں ڈالیاں رب بھیجدا درود دیاں ڈال سونا مکھڑا تے سلفان کالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں اور میرا بڑا پسندیدہ شعر توجہ کرنا رہا ہے پیار میرے آقا دا سینے وچ ہووے پیار میرے آقا دا سینے وچ ہووے کلی ایک رین نو چگی ایک رین نو مدینے وچ ہووے
رج تکا اوتھے روزے دیاں جالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں او سونا مکھڑا تے زلفاں کالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں پڑھو درود پاک جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ خالق کائنات دا قرآن اعلان کر رہے آئے، مالک کائنات نے فرمایا اے میرے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے سونے تیرے کو آ کے میرے بندے پوچھ دینے اس مال کتے کتے خرچ کریا کریے۔ آؤ لوگوں سب تو پہلو اللہ پاک دا قرآن کی اعلان کر رہے آئے، مالک کائنات نے فرمایا کل ما انفقتم من خیر فللوالدین۔ خالق کائنات نے سب تو پہلو اعلان فرمایا ہے اور لوگوں اللہ پاک نے نہ جلسیاں دا نام لیا نہ اللہ پاک نے سب تو پہلو جلوساں دا نام لیا نہ اللہ پاک نے سب تو پہلو میلاداں دا نام لیا۔ سب تو پہلے اللہ پاک نے فرمایا اللہ مال دے وے تے ماں باپ تے خرچ کرنا ہے، اللہ پیسہ دے وے تے ماں باپ تے خرچ کرنا ہے۔ جلسے کرائی جا رہے آئے، کانفرنساں تے پیسے لائی جا رہے آئے، مسیح تے جناب لکھاں روپیہ لائی جا رہے آئے، اے لاکھ میرا بھی نکلو 2 لاکھ میرا بھی نکلو، میلاداں تے پیسے جلوساں تے پیسے، ماں انسولین نو ترسدی پھر دیئے، باپ بلہ دوائی نو ترسدہ پھر دائے، باپ نو دوائی لیا کے نہیں دین دائے، باپ دے کپڑیاں دا خیال نہیں کردہ، باپ دی خوراک دا خیال نہیں کردہ۔ اور لوگوں سب تو پہلو اللہ مال دے وے تے ماں باپ تے خرچ کرنا ہے۔ اللہ اللہ کیونکہ ماں باپ نے سنبھالے آئے، ماں باپ نے تنوں پالے آئے، ماں باپ نے تواڈے نال محبتاں کیتیاں نے۔ اللہ اللہ خالق کائنات دا قرآن دوسری جگہ خالق کائنات نے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ پاک دا قرآن اعلان کر رہے آئے ہوتے بھی اللہ پاک نے سب تو پہلوں اپنی عبادت تو بعد والدین دیا طاعت والدین دے نال نیکی کرن دا ذکر فرمایا ہے تھے بھی اللہ پاک نے سب تو پہلوں اپنی عبادت تو بعد والدین دے نال نیکی کرن دا حکم دیتا ہے۔ اور لوگوں میں عرض کی کرنا چاہنا ہے اور ماں باپ دے نال محبتاں کریا کرو، ماں باپ دے نال پیار کریا کرو۔ سب تو پہلے تیرے مال دے حقدار تیرے ماں باپ نے، تیرے ماں پے نے۔ اللہ اللہ ایک میرے پاک نبی دے کولان والا آیا آگے کہنے لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے میرا جڑا ابو ہے نا اللہ دے نبی سارا میرا مال ہی ضائع کر دینا ہے، میرے ابے نے میرا مال دا کباڑا کر چھڑے آئے، میرا ابا میرا مال ایویں خرچی جاندا ہے، ایویں میرا مال سارا ضائع کر دینا ہے۔ اللہ اللہ میرے پاک محبوب علیہ السلام دے کول آیا میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایدیاں گلاں سنیاں، میرے آقا دی گفتگو سن دینے، میرے آقا دیاں گلاں باتاں سن دینے۔ آپ نے فرمایا صحابیوں جاؤ جا کے اس بابے نو بلا کے لے کے آؤ، ایدی ابو نو بلا کے لے کے آؤ۔ صحابی رسول دوڑتا گیا ہے، جا کے دروازہ کھڑکایا، بابا جی باہر آئے نے، عرض کی تھی اے بابا تینوں پاک نبی صلی اللہ علیہ وسلم بلا رہے نے، اللہ دے رسول تینوں بلا رہے نے۔ اللہ اللہ بابا تے خوشی دوڑتا آ رہے آئے، مینوں نبی پاک نے یاد کیتا ہے، مینوں سونے نبی نے بلایا ہے، مینوں آقا پاک نے یاد کیتا ہے، مینوں کملی والے مصطفیٰ نے یاد کیتا ہے۔ اللہ اللہ جس ویلے رستے اندر آدیاں پوچھدا ہے کہنے لگا گل تے دس آخر نبی پاک نے بلایا کیوں ہوئے، ساڈے غریباں دا ذکر آیا کیویں، نبی پاک دی محفل اندر ساڈی گل کیویں آ گئی ہے۔ اللہ اللہ یہ بندہ کہنے لگا صحابی رسول کہنے لگے گل کوئی نہیں بابا تیریاں شکایتاں نبی پاک دے کول لگ چکیاں نے، تیریاں شکایتاں نبی پاک دے دربار اندر پہنچ چکیاں نے۔ بابا کہنے لگا شکایتاں کون لون والا ہے، کون میرے شکوے لے کے نبی پاک دے کول گیا ہے؟ یہ کہنے لگا کوئی اور نہیں تیرا بیٹا اللہ پاک دے محبوب کو تیریاں شکایتاں لے کے گیا ہے۔ اے بابا بڑا پریشان ہو جانا ہے،
اور اپنے ذہن دے اندر شعر پڑھنے شروع کر دینا ہے عربی دے شعر پڑھی جا رہا ہے اللہ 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 سونے میں اس پتر نو پالیا ہے اللہ تے منہ چ برکیاں دے دے کے جوان کیتا ہے اللہ سونے جنے مینوں نبی پاک دی عدالت اندر ذلیل کر چھڑیا ہے اج نبی پاک دے دربار اندر انہیں ذلیل کر چھڑیا ہے اللہ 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 جس ویلے میرے پاک نبی دے کول پہنچیا نا آسماناں تو جبریل بھی میرے پاک نبی دے کول آ جاندے نے اور میرے پاک نبی نو فرماندے نے سونیو اللہ کہہ رہے آوے اس بابے دے کولوں پہلوں او شعر سنیا جڑا پڑھدا آیا ہے جڑے شعر رستے اندر پڑھدا آیا ہے اللہ اللہ کیونکہ میرے نبی وہی تو بغیر بول دے آواز تھوڑی موٹی کریو وہی تو بغیر میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم گفتگو نہیں کر دے میرے پاک نبی وہی تو بغیر نہیں بول دے تو جو فرماؤ ذرا جدوں بولیا خدا او دو نبی بولیا جدوں بولیا خدا او دو نبی بولیا اپنی مرضی نال نہیں کدی بولے آئے اور تو جو کرنا ہے اپنی مرضی نال نہ بولے اپنی مرضی نال نہ بولے جد بھی بولے موتی رولے او سونا وہی تو بنا نہیں کدی بولے آئے جد بولے خدا دو نبی بولے آئے اللہ پاک دے محبوب علیہ السلام دے کول آسمانہ تو جبریل آ جاندے نے سونے آئے بابے دے کولوں شعر سنو ذرا اے بابا جی شعر سنانے شروع کر دیندے نے اللہ دا قرآن اعلان کر رہے آئے خالق کائنات دا قرآن ہے اللہ پاک فرما رہے نے میرے نبی دے بارے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ میرے پاک نبی دے بارے اللہ کا قرآن کہہ رہا سونے تے رحمت للعالمین بنا کے مبعوث فرمایا ہے اے بابا شعر سنائی جا رہے ہیں میرے آقا دی اکھیاں تو چمچم آنسو جاری نے میرے پاک نبی روئی جا رہے نے جس ویلے شعر ختم ہوئے نا میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس پتر نو پکڑ لے آئے میرے پاک نبی نے فرمایا یاد رکھ تو بھی تے تیرا مال بھی تیرے باپ دائے تیرا جنہ مال سارا باپ دائے سارا حق باپ دائے جی میں چاہوے ورت سکتا ہے جی میں چاہوے استعمال کر سکتا ہے جنہ چاہوے تیرے کو لے سکتا ہے حضرات جو فرماؤ رہا ہے میں عرض کی کرنا چاہنا لوگوں والدین دا حق سب تو پہلے خرچ کرن دی واریاں میں کھانے کھلان دیاں واریاں او لوگوں چیڑی بھی جدو بھی اللہ پاک دے راہ اندر خرچ کر دے جنا مال اللہ پاک نے عطا فرمایا ہے سب تو پہلو والدین تے خرچ کرنا ہے سب تو پہلو ماں باپ تے خرچ کرنا ہے اور اس تو بعد اللہ پاک دا قرآن اعلان کر رہے آئے فرمایا وَبِذِلْ قُرْبَانِ وَالْيَتَامَى اللہ پاک نے فرمایا پھر غریبیاں دے خرچ کریا کرو پھر یتیماں دے خرچ کریا کرو پھر مسکیناں دے خرچ کریا کرو حضرات جو فرماؤ رہا ہے تھے بھی اللہ پاک نے مال ماں باپ تو بعد غریبیاں دا بھی ذکر فرمایا دوسری آیت اندر بھی اللہ پاک نے فرمایا وَالْأَقْرَبِينَ وَالْيَتَامَى وَالْمَسَاكِينَ خالق کائنات دا قرآن ہے اللہ پاک فرمانے لوگوں قریبیاں تے خرچ کریا کرو یتیماں تے مسکیناں تے خرچ کریا کرو کہ اللہ پاک دا قرآن اس طرح اعلان فرما رہا ہے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مسكينا ويتيما وأسيرا
خالق کائنات دا قرآن اعلان کر رہے آئے اللہ پاک فرما رہے ہیں لوگو او لوگ اللہ پاک دے بندے نیک جڑے یتیماں تے خرچے یتیماں نو کھانے کھلان والے مسکیناں نو کھانے کھلان والے قیدیاں نو کھانے کھلان والے حضرات توجہ کرنا ذرائے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن میرے پاک نبی علیہ السلام دے اس صحابی نو بھوک بڑی لگی ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بازار دے اندر کھڑے نے اور جیڑا بھی صحابی گزرنا ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ گزر دینے سوال کر دینے ابو بکر وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ اے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اس آیت دا معنی تے دسیا جے اس آیت دا مفہوم تے دسیا جے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے معنی دسیا مفہوم دسیا تے گزر جاندے نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بھی تشریف لے آئے نے انہاں دے کولوں بھی پوچھے آئے معنی بھی دسے آئے مفہوم بھی دسے آئے تے اگے گزر جاندے نے اللہ اللہ تیسرے نمبر تے میرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف لے آئے نے اور لوگوں میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے نے اس حضرت ابو ہریرہ فرما دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس آیت دا معنی کیے اس آیت دا مفہوم کیے اس آیت دا معنی تے مفہوم تے تشریح کی بننی ہے میرے پاک نبی نے ابو ہریرہ نو پکڑ لے آئے توجہ شریف میری طرف ذرا آئے احساس ایک دوسرے دا کریے اور لوگوں اپنے دل اندر ایک دوسرے دا احساس پیدا ہو جائے اللہ پاک نے محبوب علیہ السلام نو پتہ چل گیا ابو ہریرہ نو بھوک لگی ہے ابو ہریرہ نو بھوک لگی ہے اے تاں میرے کو آیتاں دے ترجمے پہ پوچھدا ہے نبی پاک علیہ السلام نے حضرت ابو ہریرہ نو نال لے آئے اور اپنے گھر اندر تشریف لے گئے نے تھوڑی دیر تو بعد ایک دودھ دا پیالہ میرے پاک نبی دے کول آیا ہے اللہ پاک نے محبوب علیہ السلام نے فرمایا آقا فرماتے ہیں ابو ہریرہ اور جننے صحابہ صفہ مدینہ یونیورسٹی دے طالب علم جننے دین پڑھوالے بیٹھے نے انہاں سارے نو بلا کے نے کیا سارے نو بلا لیا گیا ہے فرمایا ابو ہریرہ ایک سیڑ تو شروع ہو جا تے سب نو پہ آندہ جا پیالہ ہاتھ اندر پکڑ لائے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو فرما دینے میرے دل اندر بھی خیال آیا ایک پیالہ دودھ دا کنو پلاواں گا انہیں طالب علم بیٹھے ہوئے نے پین والے جی انہاں پی لیا تے میرے لیے تے کوئی نہیں بچنا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو فرما دینے پہلے نے پیتا دوسرے نے پیتا تیسرے نے پیتا میریاں نظرہ پیالے تے ٹکیاں ہویاں نے پیالہ ذرا بھی نیواں نہیں کھویا دودھ ذرا بھی کٹیا نہیں میں سمجھ گیا اللہ دیاں رحمتاں آسمان تو ہو چکیاں نے میرے مصطفیٰ دے ہاتھ لگ چکے نے اللہ پاک نے برکتاں پاج دیاں نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سارے صحابہ صفہ نو دودھ پلایا پھر میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو ہریرہ ہن تو پی لے حضرت ابو ہریرہ نے پیتا ہے آپ نے فرمایا اور پی لے حضرت ابو ہریرہ نے اور پی لے آئے پھر میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو ہریرہ اور پی لے حضرت ابو ہریرہ فرما دینے میں اینا دودھ پیتا منو ایدہ لگدا سی شاید میرے نواں چو دودھ نہ جاری ہو جائے اینا میں دودھ رج کے پی لے آئے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آخر تے میرے پاک نبی نے آپ پیتا حضرات میں دسنا کی جانا ہے اور لوگوں میرے پاک نبی نے احساس کیتا ہے اے نہیں کیا پیالہ دودھ دا آگے آئے آپ پی لے نوائے ابو ہریرہ نو پلا دینا سب تو پہلو میرے پاک نبی نے صحابہ صفہ نو بلایا ہے سب تو پہلو میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے اپنے سارے یاراں نو بلایا اہلاً و سہلاً و مرحبا ماشاءاللہ خطیب پاکستان حضرت مولانا ابو بکر صدیق معاویہ صاحب تشریف لے چکے نے انشاءاللہ چند منٹوں تو بعد انشاءاللہ انہاں دا خطاب شروع ہو جائے گا سارے دوست احباب محبت اور پیار دے نال تشریف رکھو تو میں عرض کر رہا احساس اپنے دل اندر پیدا کرو کھانے کھلاؤ رمضان دا مہینہ قریب آ چکے ہیں افطاریاں دے انتظامات کرو ایک دوسرے دے محبتاں کرو خالق کائنات قرآن اعلان کر رہے آئے مالک کائنات نے کہ فرمایا ہے وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ
إحسانه وبذي القربى والیتامی. او لوگوں ایک دوسرے نو کھانے کھلایا کرو، ایک دوسرے دا احساس کریا کرو. میرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پاک نبی دے دشمنوں نو کھانے کھلاندے رہے، میرے پاک نبی دے دشمنوں نو کھانے کھلاندے رہے. توجہ کرنا ذرا او لوگوں، ایک دن میرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرمانے، کائنات پیغمبر علیہ السلام تشریف فرمانے. او لوگوں میرے پاک نبی نے سب تو پہلو جدو میرے آقا نے دعوت دی دین آئی توحید دا اعلان فرمایا ہے، لا الہ الا اللہ دا اعلان فرمایا ہے. میرے پاک نبی نے کھانا تیار فرمایا ہے، کار اندر میرے پاک نبی نے دعوت کی دی ہے. سیدنا علی کھانا پہ تقسیم کر دینے رضی اللہ تعالیٰ نو. کھانے کھلانا میرے پاک نبی دی سنت ہے، غریباں نو کھلانا میرے پیغمبر دی سنت ہے. اور جیڑا نہیں کھلاندا اللہ دا قرآن ہے، اللہ پاک دا قرآن اعلان کر رہے آئے. خالق کائنات نے فرمایا ہے فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین. خالق کائنات قرآن اعلان کر رہے آئے جہنمی جہنم دے اندر چلے گئے نے، جنتی جنت دے اندر چلے گئے نے. آپس اندر اللہ انہاں دیاں گلاں باتاں کراوے گا، آپس اندر انہاں دی گفتگو ہوئے گی، آپس اندر انہاں دیاں باتاں کراوے گا. ہن تسی سوچ دے ہووگے جنتی جنت اندر جہنمی جہنم دے اندر نے اے آپس اندر گلاں کیویں کرن گے، آپس اندر گفتگو کیویں کر لین گے. حضرات توجہ فرمانا ذرا، ایک امریکہ بیٹھا، دوجا سعودیہ بیٹھا ہے، تیسرا پاکستان اندر بیٹھا ہے. آپس اندر گلاں بھی کر دینے، ایک دوسرے دیاں شکلاں بھی ویندے تے چہرے بھی تک دینے. اے اللہ دا علم دیتا ہویا ہے تے اللہ پاک دا اپنا نظام کنا آلہ ہے. حضرات توجہ کرنا ذرا، اے جنتیاں جہنمیاں دا مکالمہ جاری ہے، سوال کیتے جا رہے ہیں سلککم فیہ سقر، توانو کیڑی شے جہنم دے اندر لے گئی ہے. اللہ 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 پتہ کی جواب دے رہے ہیں. نوجوانہ غور کرنا ذرا، سب تو پہلی بات کی فرما دینے قالوا لم نک من المصلین ولم نک نطعم المسکین. یہ کو جواب کی دیں گے. پہلی کہتے ہیں اسی نماز نہیں سا پڑھتے، اسی نمازیاں چو نہیں، اسی بے نمازاں دے وچوں سائیں. اور دوسری بات کی کہیں گے اسی کدی غریباں نو کھانا نہیں کھلایا، اسی کدی مسکیناں نو کھانا نہیں کھلایا، اسی کدی مسکیناں نو کھانا نہیں کھلایا. حضرات توجہ فرماؤ رہا ہے، یہ کھانے کھلانا میرے پاک نبی دی سنت ہے. کھانے کھلانا میرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت ہے. درود پاک پڑھو ذرا جناب محمد، سارے پڑھو صلی اللہ ہو، پھر پڑھو ایک دفعہ صلی اللہ ہو علیہ وآلہ وسلم. جاگو گے، بیدار ہو گے، اور پھر ہی مولانا توڑے نا مہم کلام ہون گے. آؤ توجہ فرماؤ ذرا، میں ذرا محبت اظہار کرا تاکہ توڑی نیند دور ہوئے. توجہ فرمانا ذرا. آیا اکلال سادیاں دے گر ویکھن تے چلیے. سارے کہو ذرا، ایک دفعہ پھر کہو. آیا اقبال شادیاں دے گر ویکھن تے چلیے. آیا اقبال شادیاں دے گر ویکھن تے چلیے. سنے آئے ہسدا تے دن چڑھ جاندا اے، انگلی ہلا کے او چن نو گراندا اے، انگلی ہلا کے چن نو گراندا اے. ایڈا با کمال سادیاں دے گر ویکھن تے چلیے. چلو میرے نال سادیاں دے گر ویکھن تے چلیے. توجہ کرنا رائی کسونے آئے ہونا تے او دی پیسہ بھی نگال دی، اے بھی پتہ لگا راتی دیوا بھی نبال
دی سونے آئے ہون تے او پیسہ بھی نکال دی اے بھی پتہ لگا راتی دیوہ بھی نبال دی کیوں ایڈا با جمال ایڈا با جمال سادیاں دے گر ویکھن تے چلیے چلو میرے نال سادیاں دے گر ویکھن تے چلیے حضرات میں عرض کی کر رہے ہیں ایک دوسرے نو کھانے کھلانا میرے پاک نبی دی سنت ہے اللہ اللہ میرے پاک محبوب علیہ السلام نے جنگ بدر ہوئی ہے جنگ بدر اندروں قیدی پھڑے گئے نے اللہ دا قرآن اعلان کر رہے آئے خالق کائنات نے قرآن پاک اندر اعلان فرمایا ہے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا انما نطعمکم لوجہ اللہ خالق کائنات قرآن اعلان کر رہے آئے اللہ فرماتے ہیں نیک لوگاں دیاں نشانیاں نے اللہ والے دیاں نشانیاں نے یتیمات مسکینات کئی دیاں نو کھانا کھلان والے نے اور کھانا کیوں کھلان دے نے واہ واہ واسے نے بلے بلے واسے نے بلکہ اللہ پاک نے فرمایا آسمان والے اللہ نو خوش کرنے واسطے کھلان دے نے اللہ نو راضی کرنے واسطے کھلان دے نے جنگ بدر تو بعد کئی دی آ گئے نے اللہ اللہ میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے صحابہ نو فرمایا ہے انہاں قیدیاں دے کھانے دا خیال کریا جائے انہاں قیدیاں نو کھانے کھلایا جائے اور صحابہ کرام کھانے کھلاندے پہنے آپ کھجوراں کھاندے نے انہاں نو کھانے تے روٹیاں بنا بنا کے دے رہے نے قیدیاں نو حضرات ایک اور قیدی میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی مجلس اندر آیا ایک اور قیدی میرے پاک نبی علیہ السلام نے مسجد اندر تشریف لے کے آیا ہے اللہ اللہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے آگے دسیں آئے یا رسول اللہ سمامانو سی پکڑ کے لے ہم آئے مسجد دے تھمنا بن دیتا ہے باتاں بڑیاں سن دے سنا دے رہن دے میں اشارہ کرنا چاہنا آئے اوتھے بھی میرے پاک نبی نے صحابہ نو آرڈر فرمایا ہے اوتھے بھی میرے پاک نبی نے اپنے یارہ نو آرڈر فرمایا ہے آقا فرما دینے دوروں آیا ہے سفر کر کے آیا مسافر بندہ ہے انہوں کھانا کھلاؤ انہوں کھانا کھلایا جائے لوگوں کھانے بھی کھا رہے آئے میرے نبی دیاں بے ادبیاں بھی کر دائے اچھی اچھی بھی میرے نبی دے سامنے بول دائے میرے نبی دے مدینے نو بھی برا کہن دائے میرے نبی دے نام نو بھی برا کہن دائے لیکن میرے پاک نبی نے فرمایا کھانے کھلاؤ انہوں کھانا کھلایا جائے انہوں دودھ پلایا جائے اور لوگوں میرے پاک نبی تے دشمنوں نو دودھ پہ پلان دینے میرے آقا تے ویریاں نو دودھ پلا رہے نے میرے آقا تے جان دے دشمنوں نو کھانے کھلا رہے نے ایتھے باپ نو کھانا نہیں دے سکتا ایتھے ماں نو کھانا نہیں دے سکتا ماں دے کھانے دیاں واریاں بندا پھردا ہے حافظ نو سال ہو گیا ابے نو روٹیاں میں کھلا رہا او بد نصیبا اس تو بڑی قسمت تیری کی ہو سکتی ہے باپ تیرے چولہے تے بیٹھ کے کھانا کھا لوے باپ تیرے دسترخوان تے بیٹھ کے کھانا کھا لوے حضرات توجہ فرماؤ ذرا میرے آقا تے دشمناں نو کھانا کھلا رہے نے ایتھے تے سکیاں بہناں نو کھانا نہیں دے سکدا ایتھے تے سکے ویر نو کھانا نہیں دے سکدا لیکن جس نبی دا کلمہ پڑھیا جس نبی دا کلمہ پڑھیا او نبی تے دشمناں نو بھی کھانے کھلا رہے نے او نبی تے دشمناں دیاں بھی خدمتاں کر رہے نے اللہ دا قرآن ہے خالق کائنات پھر اعلان فرما رہے نے وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا خالق کائنات نے فرمایا جدو کسی نے نیکی کرنی ہے جدو کسی نے احسان کرنا ہے جدو کسی نے کھانا کھلانا ہے سب تو پہلا نمبر اللہ پاک نے ماں باپ دا رکھے آئے سب تو پہلو ماں باپ نو کھلانا ہے اور پھر قریبی رشتہ داراں نو کھلانا ہے حضرات قرآن پاک نے دوسری جگہ بھی اعلان فرمایا ہے یسألونک ماذا ينفقون قل ما انفقتم من خير فللوالدين والاقربين اللہ پاک دا قرآن ایتھے بھی اعلان کر رہے آئے جدوں بھی خرچ کرنا ہے سب تو پہلو ماں باپ تے خرچ کرنا ہے سب تو پہلو ماں پیاں تے خرچ کرنا ہے لو آخری بات نو ختم کرنا توجہ فرماؤ رہا ہے ماں باپ نے محبتاں کریاں کر کلیاں بہ کے اپنے باپ
बाप दियां गल्लां सुनिया कर, बाप दे नाल मुहब्बतां करिया कर, इहदी चारपाई ते बैठिया कर, इहदियां लत्तां दमाया कर और माँ बाप दे दुखड़े सुनिया कर। तवज्जो फरमाओ जरा, क्योंकि अल्लाह पाक ने रुतबा बना छड़िया है। माँ बाप ने जन्नत दोवें मेरे पाक नबी फरमा गए। एक दफा फिर कहो, आओ तो जो फरमाओ जरा, माँ बाप ने जन्नत दोवें दोवें मेरे पाक नबी फरमा गए। खिदमत की ती जिन्ना, खिदमत की ती जिन्ना, जन्नता ओ पा गए। माँ बाप ने जन्नत दोवें दोवें मेरे पाक नबी फरमा गए। मां दे पैरा थले है जन्नत, रुतबा ऐसा पा नहीं सकता। बाप जन्नत दा है दरवाजा, इसका शान घटा नहीं सकता। बन के और रहमता घटावा वांगू छा गए। माँ बाप ने जन्नत दोवें मेरे पाक नबी फरमा गए। माल खजाना हाथ अज आया, होगी पुट्ठी टोरज तेरी। माल खजाना हाथ अज आया, होगी पुट्ठी टोरज तेरी। बुढ़ा बाप मंजी ते डिगया, ओनू डाडी लोड़ज तेरी। बुढ़ा बाप मंजी ते डिगया, ओनू डाडी लोड़ज तेरी। भुखे ते प्यासे रह के, भुखे ते प्यासे रह के तैनू जो खिला गए। माँ बाप ने जन्नत दोवें दोवें मेरे पाक नबी फरमा गए। अल्लाह पाक दे कोल दुआ है, अल्लाह पाक सानू दर्द और एहसास अपने दिल अंदर पैदा करने दी तौफीक अता फरमाए। सब तो पहलो वालिदैन दा, फिर अपने अजीज़ो कारब रिश्तेदारां दा। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।